بسم اللہ الرحمن الرحیم صلوات علیہ حکم شبیہ علم رحمت عارف اور تمہید چمر صاحب بیان کر گئے مولا عباس علیہ السلام کوئی معمولی ہستی دانا نہیں مولا امام حسن علیہ السلام کا فرمان ہے کہ یہ جناب امامت کا مقام اور عہدہ اتنا بلند ہے کہ مولا امام حسن علیہ السلام کی نظر میں جناب عباس کا مقام کیے بڑے حیران ہو کے مولا امام حسن علیہ السلام کا کہا کہ اگر میرا بابا علی بھی چاہتا میرے بابے علی دی بھی خواہش ہوئی نا کہ میرے برا عباس کو امام بنا دے تے وہ بھی نہیں بنا سکتا. اس کا مطلب ہے کہ مولا علی علیہ السلام دی نظر میں جناب عباس کا مقام کتنا بلند ہوئے تھا. مولا امام حسن علیہ السلام دی نظر سے مولا عباس کا مقام کتنا بلند ہوئے تھا. ایک مجتہد اپنی خواب سناتا ہے تھا میں آپ کے خواب سے دکھائے کہ مولا امام زمانہ دی ظہور دا وقت ہے مولا دی شاہی قائم ہو گئی ہے جس لے 14 تن موجود رہنا تے انہاں میٹنگ اپنا مشورہ صلاح کر کے آکھیا ہے کہ دسو اسے عباس تے جڑے قرض نے ساڈی گردن دے تے اولاد حسین تے اس نوں کیویں اتاریا جاندا ہے. وہ مجتہد لکھدے نے کہ جناب عباس کے متعلق سید الانبیاء پاک رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سوائے اس گل کو اور سے عباس کا قرض نہیں اتار سکتے کہ جناب عباس کو حکم دیو وہ نماز پڑھان تے اساں سارے پیچھے نماز پڑھیے. اتنا مقام جناب عباس علیہ السلام کا ہونا ہستیاں تھے طریقہ ہستیاں نے کہ جناب عباس وہ شخصیت نے کہ جنہ دا مولا علی علیہ السلام نے دعا منگی کہ یا اللہ میں وہ پتر عطا کر جڑا تیری راہ بنے تے انہوں سار نہ چھڑے. اور پاک سیدہ مخدومہ سلام اللہ علیہ آئے اس دنیا دے جاون تو پہلے جنہ لباس سی کے جاوے چولے تیار کر کے جانے ان جناب عباس آدھے نے اور سید الانبیاء جس نے متعلق مولا علی علیہ السلام کو خوش اپنی سنا کے جاون اور انہاں دا نام اپنی زبان مبارک کو رکھ کے جاون جائلی تو دے مولا قبیلہ بنی کلابہ جو پتر عطا کرے نا سب تو پہلے پتر دا نام عباس رکھے. یہ جناب عباس دے آمن تو پہلے مخدومہ صاحب دیا وسیطہ جناب رسول کریم کا نام رکھنا مولا علی علیہ السلام کا دعا منگنا جناب عباس کی بہت بڑی منزل تے بہت بڑے مقام کا تعارف کرا کے اس دنیا کو جا رہے ہیں کہ جناب علی ابن ابی طالب دے بعد جناب عباس اپنے دور میں بے مثل و بے مثال ہوں گے. انہوں دا کوئی ثانی ہم پایا نہیں جویں جناب علی علیہ السلام کو قدرت نے دوسرے ساری ہستیاں نالوں بکھرے انعام عطا کیتے تے بکھریاں خصوصیتاں عطا کیتیاں ہوئے جناب مولا عباس علیہ السلام ہوئی بہت بڑا بلند مقام سنگ عطا کیتا بارگاہ خدا بڑا بلند مقام ہے. پاک مخدومہ سلام اللہ علیہ ہاں نے جتھے مولا امیر کو ڈھیر وسیعتاں کیتیاں ہوتے یہ بھی وصیت کیتی یا علی میرے بعد تم شادی کلابیہ خاندان کری. جناب حضام دی بیٹی ہے جس ویلے میری زیادت واسطے میرے گھر آتی ہے نا کہ میرے حسن حسین نال اتنی محبت دے نال اور چاہت دے نال پیش آتی ہے جتنی دیر وہ فاطمہ کلابیہ سارے گھر وچ رہے حسن حسین میرے نال زیادہ اس دے نال محسوس ہوندے نے اور اس دے نال زیادہ محبت کا اظہار کرتے نے. میرا دل چاہتا ہے تم میرے بعد کلابیہ خاندان میں جناب حضام دی بیٹی دے نال فاطمہ کلابیہ دے نال شادی کری. اے میں چھوڑے اور لباس تیار کر کے دے رہی ہوں اور میں اپنی دھیاں بھی وصیت کر رہی ہوں جس ویلے عباس دنیا تو آنا اس کو سب تو پہلے میرے سیتے ہوئے کپڑے پوانا اور اس کو آخنا کہ میری ماں زہرا تے سلام آندی سی اور میرا سلام عباس دے کر پہنچانا. میں پوری شادی کا منظر نہیں پڑھتا
जनाब अकील ने रिश्ता तैयार किया, जनाब हैजाम ने कबूल किया। घर जाके अपनी बीवी को आख्या कि सरदारों के सरदार अरब के मुतहाद शहनशाह का पुत्र अकील साडे घर आके अपने छोटे बिरा अली इब्न अबी तालिब वास्ते रिश्ता मंगदा है, उस वास्ते जेड़ा नबी का पहले दामाद रह चुके है, जिसका नाम अली इब्न अबी तालिब है और दामाद सैयदुल अंबिया है। उस वेले जिसने आख्या ना उसकी बीवी को कि तू इतना बड़ा करीब रिश्ता घर चाहे, पहले 2 रकात नवाफिल शुक्राना अदा कर, फिर अपनी धी को उसदियां सहेलियां दे कोलों मशवरा लो, सलाम अलूम कर, तेरी धी दा के प्रोग्राम है, इस रिश्ते दे खुश है या नहीं। जिसले जनाब फातिमा कलामिया दी सहेलियां दे जरिए पूछा गया, जनाब फातिमा कलामिया आख्या कि मेरे रिश्ते दे पूरे अख्तियार मेरे मां ते और बाप को है, लेकिन उमर वाकों के सब तो पहले एक मेनू रात ख्वाब आई है, मेरी ख्वाब सुन लो, उसके बाद जो फैसला करना मेनू कबूल और मंजूर है। जनाब फातिमा कलामिया ने जेड़ा पहला अपना ख्वाब सुनाया ना कि मेनू रात जेड़ा ख्वाब आया है, वो ख्वाब ये कि मैं डिठा कि कानून की हमारी नथी है साढ़े सेहन दे विच और मेरे कमरे की तरफ 4 बीवियां जेड़ियां आईयां ने, मैं पूछया उन्होंने आख्या कि मैं जनाब हवा मामा जनाब आसिमा जनाब कुलसूम अपना तारीफ कराया है और दसिया है कि असे किस वास्ते आईयां वा कि तू जल्दी दे नाल बादब और बाएतमाम हो के इकराम हो के बैठ जा, तू नहीं जानती तेरे कमरे दे विच थोड़ी देर के बाद सैयदुल अंबिया दी बेटी जनाब फातिमा ज़हरा तशरीफ लेके आ गई ने। आदि थोड़ी देर के बाद दूसरी हमारी लथी है, वो मखदूमा ने एक शादी वाला नमाज चाया है जेड़ा मेरे कमरे च लेके आई है, मैं आग में ख्वाब च वेंदी पईयां मेरे हत्थां दे उत्ते वो रख के आदि है फातिमा तेनू मुबारक होवे, अज तो बाद मेरी धीआं ते पुत्रां दी मां बन गई है। ये मेरी ख्वाब मेरे वालिदैन को सुनाओ, उस तो बाद जेड़ा फैसला करन मैनू मंजूर हो सी, ख्वाब उन्हां तक पहुंची। अखीर जनाब फातिमा कलामिया दी शादी जनाब अमीरुल मोमिनीन अली इब्न अबी तालिब दे नाल हो गई, जिहड़े मौला डोली लैके सैयद दी बरात असल लैके वापस आए ना ते जनाब मखदूमा कौनैन दी चौखट दे लैके जनाब उमर गनीम ने सब तो पहले कदम रख के चौखट पूरी की थी। यो तरीक दसदी है चौखट ते भरोसा दे के अपना सच्चा नुकसान का क्या क्या शुक्र अल्हम्दुलिल्लाह, शुक्र अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह शुक्र करके आखे कि ऐ मखदूमा ऐ पाक रसूल दी दी दुआ नबी मैं तेरी चौखट ते पहले अपना कदम पूरी कीता, पहले उसका भरोसा लेके तेरी इज्जत और एहतराम का इकरार कीता है। जनाबे पाक अली अलैहिस्सलाम दे तरीका दे उस घर दे विच कोई कमरा आई जिस दे विच रैश आई, जनाब अपने अब्बास या पुत्र दे लबा ते बोसा दिता है, लब चुम के आखे अब्बास वाकई तू मेरा बेटा है, ऐ अब्बास तू वाकई मेरा लत्ते जिगर है, ऐ अब्बास तू वाकई ही मेरी दवा दी तौसीर है। जिसले छोटी जनाब आतिका ने डिठा ना कि मेरे गिरा के नाल मेरा बाबा ही मुहब्बत करदा पे है, उस वेले वेख्या कि बाबा तुहानू वाकई साडे नाल मुहब्बत है। जनाब अमीर आख्या मेरी धी क्यों ना मुहब्बत होवे जिंदी इतनी लैक औलाद होवे। उस वेले जनाब आतिका सलामुल्लाह अलैहि आखे बाबा ये तुम्हारी शफकत और मेहरबानी है जेकी तुसी साडे नाल प्यार और मुहब्बत करदे हो, लेकिन जिस ते अल्लाह दी मुहब्बत दे नाल जिसका पैमाना लबरेज होवे उन्हें दूसरे नाल मुहब्बत करने की जरूरत ही कोई नहीं। जेड़ी साडे नाल मुहब्बत करते हो सवाए शफकत और मेहरबानी तो करते हो, ये तुम्हारी नवाज़िश है। मौला अली अलैहिस्सलाम दा बेटा जनाब अब्बास अलैहिस्सलाम जिस वेले थोड़े जा चलन फिरन दे काबिल होए, जनाब उमर गनी सलामुल्लाह अलैहि मुझे 2 पुत्रां नूं पानी पियावे, मेरे को मुंह मंगया होया इनाम हासिल करे। उस आदे जनाब मार केशकर वधे वध के आदे ने या मौला अगर मैनू इजाजत देवे तेरे दिते हुए टाइम दे अंदर दरिया दा किनारा खाली कराना वा, दुश्मनां तो हटाना वा, पानी लिया के रसूल दे पुत्रां नूं पियाना वा, अगर तेरे दिते हुए टाइम दे अंदर मैं दुश्मनां दे सर ला के ओदे साए दे थल्ले होता है अली दा घोड़ा ना गुजारा ते मैनू अपना सहाबी मार केशकर ला की आदे ने जनाब मार केशकर मौला अमीर अलैहिस्सलाम ढेर दुआई दित्तियां। उस तो बाद पुत्रां दी सब जनाब मौला इमाम हुसैन अलैहिस्सलाम फते अजा आखिया के बाबा मैनू इजाजत दा लफ्ज नहीं आया, कलमा ते हाथ ला के जनाब अब्बास आदे ने कि नौकरां दे होंदे
تے اجے میں عباس جینا وا مولا تسی نہ لڑو پہلے مینوں اجازت منگن دیو پیو دے سامنے آ کے بابا چاچے بال کیسر بہت بڑا دعویٰ کیتا ہے اگر مینوں اجازت دے تیرے دتے ہوئے ٹائم دے اندر دشمن تو دریا دا کنارہ خالی کرانا وا پانی بھر کے خیمے پہنچانا وا اگر تیرے دتے ہوئے ٹائم دے اندر ایک کام نہ کرا اور دشمناں دی لاشاں دی سڑک بنا کے تے علی دا گھوڑا اٹھوڑا گزارن تے مینوں اپنا پتر عباس نہ آکھے مولا امیر علیہ السلام نو پتر نو تسلی دے کے تھاپڑا دے کے آکھیا باقی عباس کو کر سکتا ہے لیکن تیرا سن کوئی 11 سالہ دا ہے اس نے جناب نے آکھیا کہ بابا پاویں میں 11 سالہ دا ماں پتر تے علی دا ایک اجازت دے کے میری کان تے شفقت دا ہاتھ پھیر کے میدان ٹور اگر تیرے دکھے ہوئے ٹائم دے اندر تیری آساں دے پورا نہ اترا دے مینوں عباس نہ کے پوری جنگ لڑ کے پوری فوجاں بجا کے دریا دا کنارہ خالی کرا کے پانی خیمے تک پہنچا کے کس نے مولا عباس واپس آئیں تے مولا علی علیہ السلام نے اپنے پتر کو اپنے ہاتھ نال دو شہد دا جام پیش کیتا پسینہ چہرے تے ویکھ کے مولا علی علیہ السلام نے اپنی آواز دامن نال ہوا دتی اور ڈٹھا کیے خوش ہون دی بجائے مولا علی علیہ السلام دی آنکھاں وچ ہنجے اور محسوس کیتا جویں میرا بابا رون لگا ہے رون نوں تیار ہے جناب عباس ویکھ کے آدے بابا اے وجہ کی ہے میں جنگ چنگی نہیں لڑی تواڈے وچ مینوں آثار جڑے نے غم دے نظر آندے پہلے چہرہ مرجایا ہویا ہے تھوڑا تھوڑے پریشان لگدے ہو میری اس جنگ تو تسی خوش نہیں ہوئے نہیں میرے نال وجہ کی ہے کہ پھر بابا کیوں اس نے جناب امیر علیہ السلام فرماتے رہے میرا عباس آج تو 11 سالہ دا ہے جنگ لڑی ہو دریا دا کنارہ خالی کرائے خیمے پانی پہنچائے لیکن تو ایک دن پتریاں سالہ دا ہوئے دا اسے فرات دے قبضہ ہو اس دے پتر دا ہوئے دا کوشش بھی کرتا ہے پانی خیمے نہ پہنچاوے دا آج رسول دے بدول دے پتر دسے سن اس دن بدول لیاں دھیاں دسیاں ہو سن وہ والے اپنی کمر تے رکابہ دے گھوڑے دے رکابہ دے کھڑا ہو کے اگڑائی لے کے آدھے بابا کیے جے گلا کر دے وہ عباس بھی جیدہ ہوئے 15 سالہ دا جوان ہوئے خیام جو بدول دے پتر نہیں بدول دیا دھیاں دسیاں ہوں عباس کوشش بھی کرے پانی نہ پیا سکے اس نے ٹھنڈا سا بھر کے مولا امیر آدھے عباس دے لو حسین غریب دیا پابندیاں کھا ویسن لیکن میں دے لو یہ وصیت کرنا نا تیری شجاعت پورے عرب نے دیکھ لئی تیری جنگ دا تعارف میں پورے عرب چکرا دیتا ہے لیکن اتنی دیر جنگ نہ لڑی جتنی دیر تیرو میرا لال حسین اجازت نہ دے جتنا تیرو حسین سردار جنگ دی اجازت جتنی دے اتنی لڑی اس کی اجازت کو بغیر ہو تو نہیں لڑ سکتا اس لیادے نے جس سے کربلا دا میدان آیا ہے ساری فوج حسین دی ماری گئی کلہ رہ گیا عباس تے حسین تنے تلرا اس لئے ہاتھ جوڑ کے آتا ہے میرے شگرد میری آنکھاں دے سامنے ٹوٹ گئے مولا مینوں ہن اجازت دے اور ٹھنڈا سا بھر کے مولا حسین آدھے نے عباس تو میری فوج دا جرنیل ہے میں فوج دے جرنیل نوں کیویں ٹورا اس نے اونچا رو کے ام الغنیم دا پتر آدھا ہے اب میرا مولا میرے وہ فوج بتا جس دا میں جرنیل ہاں میرے سامنے وہ فوج ساری گھس گئی ایتھے کہ تاریخ دا بڑا سونا لفظ ہے مصیب تو نہیں لیکن حقیقت یاد نے اس نے مولا حسین نے ہاتھ ہلا کیا کہ عباس دیکھ آدھے نے ہر رنگ دی مخلوق جڑی ہے وہ اپنے اپنے ڈیزائن تے اپنے اپنے رنگ دا ہتھیار چاہ کے اسے انتظار کھلی ہوئی ہے حسین سانو اجازت دے ایسے تے سارے دشمن مکائیے انہاں ساری مخلوقات دے عباس نظر کر کے جس نے مولا حسین دے پاسے دیکھے نا اس نے میرے مولا حسین اپنے ڈیرا دے پاسے دیکھ کے آکھیا عباس جتنی میری فوج ہے ساری فوج دا جرنیل تو میں اے باوے تیری آنکھاں دے سامنے ظاہر ہے تے باوے پوشیدہ ہے اتنی بڑی فوج دا بھی جرنیل تو میں جس نے ساری گلاں ہو گئیاں بڑا سنیا مرغوب نے جناب سکینہ آکھیا چاچا اگر جنگ دی اجازت دے گا مینوں بابا نہیں دیتا میں تینوں پانی دی اجازت لائے کے جیسا مینوں یقین ہے میرے ہتھاں دی پوائی ہوئی مشق میرا بابا تیری بازو تو موڑے تو کدی نہ لوہاسی آدھے نے جناب سکینہ نے جناب عباس کے موڑیاں تے
مشق پائیے ہاتھ چ علم نہ پایا ہے اگے کے جناب سکینہ ٹرے نے پیچھے پیچھے جناب عباس ٹرے نے جس نے آندے ہویا دیکھے نا کہ چنگی لباس سارا عباس نے پایا ہوا ہے علم چایا ہوا ہے مشق نو امیر کیتا ہوا ہے اس حسین کے سامنے آ کے آدھے نے چپ کھڑا ہو گیا ہے عباس جناب سکینہ بول کے آدھے نے میرا بابا میرا براس کا جڑا ہے وہ پانی دے گھڑ تو بدا مرد ہے میں چاچے دے موڑے تے مشق پوائیے ہاتھ چ علم دیتا ہے اپنے برا دی محبتوں دی دس دی وجہ تو میری پوائی ہوئی مشق دی لاج رکھے میرے دیتے ہوئے علم دی لاج رکھے جس لئے حسین دی دھی نے فرمائش کی دیئے نا اس لئے مولا عباس دے پاسے حسین ٹھنڈا سا بار کے آدھے عباس جے میری دھی دے تے ٹور ہی دیتا ہے نا انہیں ایج کر اپنے ساتھ تو خود لہا کے منو دے دے جس لئے عباس نے خود لکھایا ہے اس کو بعد مولا حسین آکے آیا عباس سے تلوار بھی منو دے دے عباس جے ہو سکتے ہی تھے زرہ بھی لہا دے جس لئے سارا جنگی سامان لے کے ایک کو نیگا دیتا ہے نا چپ کھڑے ہوئے عباس کو دے کے سکینہ بابے لے پاسے دے کے ہاتھ بن گیا دیئے بابا جیگے تو میرے چاچے کو ٹورنا پیا ہے منو یقین نہیں میرا چاچا زندہ واپس آ جاوے گا اس لئے جناب حسین دھی دے پاسے دے کے آدھے اس لئے سکینہ نما سوچ کے ٹور متا تیرا بھی نہ بچے تے مروا میرا بھی چھوڑے اس لئے جناب سکینہ دے کے آدھے بابا میرے چاچے کو اجازت صرف پانی دی دے ہو جے کوشش کرو ہے جے پانی مل جاوے تے جس لئے آنکھیں نہ پانی مل جاوے کوشش کرے اجازت دے ہو اس لئے جناب حسین مولا کیے کہ تیری اجازت مولا امام حسین علیہ السلام نے جس نے جناب عباس کو اجازت دی تھی ڈوریا اور مولا امام حسین علیہ السلام ڈوریا عباس کو کس پاسے تیری اجازت تیری بھیڑی کھولے جناب مخدومہ عالیہ سین کو جناب کے جس نے جناب عباس نے اجازت لگی ہے نا اس ویلے میری سینہ کیا ہے عباس نہیں میں مدینہ تیرے سہارے دے آئیاں اتھو تکر میں ہر مسکون کو حوصلہ تسلیاں دیتی رہیاں کہ جتنی دیر تکر میرا عباس میرا موجود ہے باوے لکھا دی تعداد دی فوج ہے تو ہمیں پردے تکر کوئی نہیں پہنچ سکتا تو ہمیں خیمیہ تکر کوئی نہیں پہنچ سکتا جتنیاں بھی ڈورائیاں نے تیرے سہارے دے آئیاں نے اگر تیرا بھی جان دا ارادہ بن گیا کرو جانو ساریاں بیبیاں کٹھیاں کر لیندے ساریاں بیبیاں کو وڈی کائنات دے اندر کٹھیاں کر کے علی دی دھی نے آگے کہ اے رسولوں میں تواڈے نال وعدہ کیتا ہی تواڈے پردے دی میں ضامن بنی آئی لیکن میں وہ وعدہ اپنا لفظ واپس نہیں لیا میرا عباس ڈردا پہ ہے میرے عباس نے میدان دے پاسے جانا ہے رائے خدا چ کم کرنا ہے اور میری ایک حسرت ہے عباس اے تاریخ دے لفظ نے میری حسرت ہے کہ اپنا گھوڑا کائنات دے اندر مگا اس دے اوتے مینوں بیٹھ کے وکھا میں دیکھنا چاہنی ہوں میں سنیا ہے کہ میرا بابا علی اور تو میرا ویر عباس زین چ بیٹھیا ہی کو جا لگ دے ہو سونے لگ دے ہو پھب دے ہو آدھے جناب علی علیہ السلام اور جناب عباس علیہ السلام دا زین تے بیٹھ دا انوکھا انداز آئی جس نے پیر چھا کے رکابت رکھ دے نا تے جناب دے جڑے گھوڑے سب ایک گھوڑے دے منہ تو اگے نکل جاتے نے اگر رکابت جو پیر کر دے نے تے انہاں دے پیر زمین دے اوتے خط کھچ دے آندے نے زمین تے لگ دے نے اتنے قد ملعون ہوتا ہے زین تے بیٹھا ہوا جناب علی علیہ السلام دا اور جناب عباس دا جس نے مخدومہ کے نا منو بیٹھ کے زین تے وکھا جناب عباس زین تے بیٹھے نے انہیں ساریاں مذکورہ جنہیں لوگ کائنات دے نال نال کھڑیاں نے جنہیں جناب عباس دے گھوڑے نے پہلا چکر شروع کیتا نا علی دیاں دھیاں نے عباس نہیں ڈٹھا ہے عباس دا جنازہ ڈٹھا ہے انہیں رونا شروع کیتا ہے آدھے جس نے دوسرا چکر آیا نا علی دیاں نوہ دے دھیاں نے ماتم شروع کیتا ہے تیسرے چکر دے پتھرہ دا ماتم جس نے ہویا اس نے یہ مولا حسین خیمے دے اندر داخل ہوئے نے دو میں ہاتھ اپنے کمر دے رکھے ہوئے نے اوکھا ٹوٹا ہے جنہیں کسے دا کمر جڑا ہے وہ ساتھ نہیں دیتا اے حالت نال ٹوٹیا جناب سکینہ بے کے حسین اب جناب عباس دے گھوڑے دے سامنے آ گیا دیئے چاچا جتنی جلدی ہوتا ہی گھوڑا باہر لے جا میری دھی
وے کہ تیری حالت بن گئی ہے میں ٹر جانا ہے اس کو بعد کیویں نبسی آدھے حسین جی آقا بولیا نہیں ہاتھ دا اشارہ کر کے ایویں آقا جتنی جلدی ہوندی خیمیاں چوں باہر نکل جناب عباس خیمیاں تو باہر نکلے نے جس لئے جناب عباس دریا تے قبضہ کیتا ہے اے حکم ہویا دوسرے میں دو شہادت دے دو جملے جس لئے شاہ مولا عباس علیہ السلام مشکیزہ پانی دا بھر کے خیمیاں لے پاسے ٹرن لگے نا اس لئے یزید دی فوج وچ انامہ دے اعلان ہو گئے جگیرہ دے اعلان ہو گئے کہ جناب عباس اگر پانی لے کے کامیاب ہوتے نے خیمے پہنچ جاتے نے پھر جتنی ہوئی جنگ سے جیت نہیں سکتے اسے فنا اور برباد ہو کے شکست پردہ ہو جانا دے جتنی طاقتیں خرچ کر دیو عباس نو مارتے آتے نے پوری 9 لاکھ فوج حرکت چاہی جس تے کول جو کچھ ہونا عباس دے ہوتے نچھاور کرنا شروع کیتا بچ دو یا بنیم دا چانر لیکن نہیں انہاں دے بھا چڑی نہیں انہاں دے قابو آیا نہیں کوئی زخم لا سکے لیکن ایک لئی جڑا ہے وہ اپنی سمتہ تے جسلے نہ چھپے نا انہاں اپنے گھوڑے نو چھپایا اس سمت تے جویں عباس دا گھوڑا آندا پیا اس تے وار کرنے واسطے جسلے جناب عباس دا گھوڑا اتھوں گزرن لگا ہے انہاں وار کیتا ہے ایک لئی وار کیتا ہے تے ایک بازو قلم ہویا ہے جسلے قلم ہو کے زانو بازو چھنیا نا اس لئے عباس نے ایک کوئی لفظ کیا جا تو سکینہ دی ویر جس لئے دوسرا بازو رفتا ہے آدھا تو اسکر دی ویر آدھے نے دوویں بازو لے گئے مشکلو پایا دنداچ علم نپیا اپنے زانو ہیٹ ہون گھوڑے پاتے پہلے تکھا دوڑ جتنی جلدی ہو گئی خیمے مشک بچا آدھے نے ایک لئی میں ہی ہو جا تیر مارے جڑا جناب عباس دی ایک آنکھ جے لگائے وہ آنکھ جے لگنا بھائی جناب عباس تے کولو پھر زین تے سب لیانی گیا آجا علی دا پتر تھوڑا زین تے جسے ڈولن لگے نا ایک لئی نے ایو جی گرد ماری ہے جڑے جناب عباس تے ساڑھ پانی رڑ گیا جسے ڈڈال ہو گیا نا زخمان اللہ علی دا پتر طریقہ دستیا نے اسے گھوڑے کی گردن تے اپنا سار رکھ گیا ہے سار رکھ کے گھوڑے نو رہے وار کو آتا ہے ہون خیمے نہ جا منو اتھے لے جا جتے فوجہ دا رچے منو اس حالت نال میریاں بہنی نہ ویکھن منو اس حالت نال میرا پیران نہ ویکھے آدھے نے اپنے اوکھا تے سوکھا اپنے زانو دے نال گھوڑے دا رخ بدل گیا ہے ڈھیر فوجہ دے وچ جنہیں داخل ہویا نا اوشیو دسو ہن جس تے بازو نال نہ ہونا ساتھ گھوڑے لگا ہوئے ادھر کمینیاں دا پورا جور ہوئے کہ جتنی جلدی ہوتا ہے عباس رو لہاؤ ہن دسو جس لئے وہ شرابیاں عباس دا گھوڑا داخل ہویا میرا انہاں بغیر تج گھوڑا داخل ہویا ہے ایتھے طریق دس دیئے اینا حسین نہیں ماریا گیا جنا علی نے عباس کو ماریا گیا ہے جس بغیر کوئی انہیں تلوار ماری جنہیں کو لیتا ہے انہیں لیتا ماریا جس نے جناب سجاد نبا کے کہتا واپس آئے دینا انہوں نے جناب زینب حسین کیا میرے
گیا ہوئے اکبر دیا پتر دا مار